ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعمل سوءا أو يظلم نفسه اور جڑا بندہ برائی کردا ہے یا ظلم کر لیندا اپنی جان تے ثم یستغفر اللہ پھر آپ نے اللہ کولوں معافی منگ لیندا ہے یجد اللہ غفورا رحیما. پائے گا اللہ تعالیٰ نو بخشن والا رحم کرنے والا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 5واں سپارہ سپارے دا رکوع 13واں سورت دا نام سورہ نساء سورت دا رکوع 16واں. انسان دے اندر دو قوتاں موجود نے، دو طاقتاں موجود نے. ایک برائی دی طاقت اور ایک نیکی دی قوت. شیطان دا غلبہ ہو جاندہ تو انسان گناہ
در گناہ کردا جاندا ہے، اور اگر اللہ دی توفیق نصیب ہو جائے، نیکی دی طاقت غالب آ جائے، تو انسان اپنے مالک دے کولوں فوراً اس گناہ، اس غلطی دا جو ارتکاب کر بیٹھا، اپنے رب تو معافی منگدا، توبہ کر لیندا۔ اللہ وعدہ فرماندے نے کہ میں وعدہ کرنا میں تیری توبہ قبول کر لاں گا تے گناہاں نوں معاف کر دیاں گا۔ اس امت دا ایک خاص اعزاز جو اللہ نے اس نو عطا فرمایا اور بخشیا۔ غلطی دا ارتکاب بحیثیت انسان ہر ایک کولوں ہو سکتا ہے، صرف انبیاء علیہم السلام دی ذات گرامی ایسیاں نے کہ جنہاں نو اللہ نے معصوم عن الخطا پیدا فرمایا۔ اللہ دے نبی اللہ دی نافرمانی، گناہ اور غلطی دا ارتکاب نہیں کر دے۔ باقی عام انساناں کولوں بتقاضا بشریت غلطیاں ہو جاندیاں نے، اور رب العالمین نے اپنے باوجود کہ اے گناہگار بندے نے، خطاکار بندے نے، سیاکار بندے نے، رب العالمین نے اپنے بندیاں تے دستے رحمت رکھیا، دستے شفقت رکھیا کہ میرے بندے ایسا نہ ہوئے کہ گناہ کر کے پھر ہور گناہ کردہ جائیں، ہور گناہ کردہ جائیں۔ میں تینوں آواز دے دے کے کہہ رہے ہیں آ جا، جے غلطی ہو گئی آتے کوئی نہیں، اپنیاں کولوں ہی ہوندیاں نے نا غلطیاں، کمیاں، کوتاہیاں اپنیاں کولوں ہی ہوندیاں نے۔ اور کدی بچے غلطی دا ارتکاب کر کے گھر نہیں چھڑ دیندے، انہاں نوں پتہ کہ میں گھر جاواں گا، کوئی ڈانٹ ڈپٹ تے ہو سکتی ہے، کوئی چڑکاں تے پی سکدیاں نے، پر میرے ماپے ایسے مہربان نے کہ کدی بھی مینوں اپنے گھروں دھکا دے کے باہر نہیں کڈن گے۔ کاموں کی والو، ارد گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، مینوں رب کبریا دی قسم ہے، اور اونا پیار ماں اپنے بیٹے نال نہیں کر دی جنہ رب اپنے بندے نہ پیار فرماندے نے۔ اس واسطے رب العالمین نے اپنے بندیاں دے حوصلے بڑھا دیتے نے، کوئی گل نہیں، گناہ ہو گیا، غلطی ہو گئی ہے تے ویکھی کتے میرا در چھڑ کے لامبے نہ ٹر جائیں۔ آؤ ذرا ابتدا تے نظر مار لو، رب العالمین نے آدم علیہ السلام نو بنایا، فرشتیاں دے سامنے پیش فرمایا، تے اللہ ذوالجلال فرماندے نے میرے فرشتیوں آدم نو سجدہ کرو، تے سارے فرشتے اللہ دا آرڈر مان کے حکم سمجھ کے جناب آدم علیہ السلام نو سجدہ کر رہے ہیں، اللہ ابلیس آکڑ گیا، انہیں انکار کر دیتا،
کہ میں آدم دے سامنے سجدہ نہیں کرنا۔ اللہ ذوالجلال نے اپنے دربار چو رسوا کر کے کٹ دیتا، اپنے دربار چو ذلیل کر کے کٹ دیتا۔ تے شیطان کہن لگا ربا حق تے اے بندا ہے، آدم نو بھی تساں جنت دا حقدار جو بنا دیتا تے مینوں اپنے دربار چو ذلیل و رسوا کر کے کٹ دیتا جے۔ اللہ جی حق تے اے وے مینوں بھی اجازت دیتی جائے، مینوں بھی چھٹی دیتی جائے تے میں تیرے انہاں بندیاں نو ہر طرح تیرے تو دور کرن دی کوشش کرانگا، میں تیرے انہاں بندیاں نو تیرے تو پیچھے ہٹان دی کوشش کرانگا، میں تیرے انہاں بندیاں نو جنت تو ہٹا کے تے جہنم دے قریب لے جان دی کوشش کرانگا۔ اے اللہ سونیا میں بھی اپنا زور لگاواں، اے بھی اپنا زور لگا لیں، میں ویکھاں کون اپنے اس کام دے اندر پکا تے کامیاب ہوندا۔ اللہ ذوالجلال فرماندے نے او ابلیسا گل سن لے، جیڑے میرے بندے نے او تیرے نہیں بن سکدے۔ تے شیطان کہن لگا اللہ اے چھٹی تواڈے والوں مینوں مل گئی ہے، اجازت مل گئی ہے تے ہن میں انہاں نو اگوں پیچھوں سامنےوں سجیوں کھبیوں میں انہاں نو ہر طریقے نہ آ کے گمراہ کرن دی کوشش کرانگا۔ تے نال نے ایک گل بھی کیتی ہے آندا فب عزت کا لا اغوینہم اجمعین۔ اللہ مینوں تیری عزت دی قسم ہے، شیطان کہہ رہا آندا اللہ مینوں تیری عزت دی قسم ہے میں تیرے انہاں بندیاں نو گمراہ کردا رہواں گا۔ ویکھ لے انسان اللہ ذوالجلال تیرے نہ کنے مہربان نے، کنا پیار کرنے والے نے اور تیرے نہ کنیاں محبتاں کرنے والے نے، اور تیریاں ترجمانیاں خود عرش والا رب پیا کردا ہے اور اپنی محبت دا اظہار فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے اور شیطان تو ان میں انہاں بندیاں نو گمراہ کرانگا تے گل سن لے میری واب عزتی و جلالی، مینوں اپنی عزت دی قسم ہے، مینوں اپنی جلالت دی قسم ہے۔ اللہ نے دو قسماں اٹھائیاں، اللہ فرماندے نے مینوں اپنی عزت دی قسم ہے، مینوں اپنی جلالت دی قسم ہے، جب تک میرے بندے گناہ کردے رہیں گے تے گناہ کر کے پھر توبہ کردے رہیں گے میں انہاں نو معاف کردا رہواں گا۔ اے گناہ کر دے رہیں گے تے گناہ کر کے میرے کولوں معافیاں منگن گے تے میں انہاں بندیاں دے گناہاں نو معاف کردا ہی رہواں گا۔ اور توبہ کرنے والے استغفار کرنے والے بندے اللہ ذوالجلال نے انہاں دا تذکرہ اپنے قرآن دیاں آیتاں بنا دیتیاں نے۔ اللہ اللہ قسمتاں والے او بندے جیڑے گناہ کر کے اپنی غلطی دا احساس کر بیندے نے، غلطی دا ارتکاب کر کے اپنے مالک تو ڈر جاندے نے۔ اللہ ذوالجلال نے انہاں دا تذکرہ فرمایا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک يدخلون الجنۃ ولا یظلمون شیئا۔ اور قسمتاں والے او
مقدرہ والے الا من تاب و آمن و عمل عملا صالحا جیڑا بندہ سچے دل نال توبہ کر لیندا گناہ کردا تے گناہ کرن تو بعد اللہ کولو معافیاں منگ لیندا گناہ کردا تے گناہ کرن تو بعد اپنے رب کولو استغفار کردا و آمن و عمل صالحا پھر عمل بھی نیک کردا چنگے عمال کردا اے عرشاں والیا ربا اونا بندیاں نو کی تسی بدلہ عطا فرماؤ گے فرمایا فاولائک یدخلون الجنت میں اپنے انہاں بندیاں نو بہشت بریندہ وارث بنا دیواں گا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ میں اپنے انہاں بندیاں نو جنت دا داخلہ نصیب فرما دیواں گا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ شَيْئًا اللہ ذوالجلال دی ذات گرامی ایسی ہے کہ جڑے کسے تے ظلم نہیں کر دے کسے تے زیادتی دا ارتکاب نہیں کر دے نہ رب العالمین آپ غلطی کر دے نے رب دی ذات عیباں تو پاک گناہاں تو مبرہ غلطیاں تو پاک ہے تے اللہ کسے دی ذات تے بھی ظلم نہیں کر دے اللہ اللہ اگر قرآن دے الفاظ تے غور کیتا جائے تو پتہ اے چل دا اللہ دے نبیان نے اپنیاں قومانو یہی دعوت دیتی کہ میری قوم اللہ کو لو استغفار کر لو رب کو لو اپنے گناہاں دی معافی تے توبہ کرن دی کوشش کرو اللہ دے قرآن دا ایک اور مقام سن لو یہ سپارہ 12ویں تے سورت دا نام ہے سورہ ہود اللہ ذوالجلال فرماندے نے جناب حضرت ہود علیہ السلام اپنی قوم دی طرف تشریف لے آئے تے اپنی قوم نو دعوت دے رہے وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ ترجمہ کیجئے ترجمہ سن لو وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ او میری قوم دے لوگو اپنے رب کو لو اپنے گناہاں دیاں معافیاں منگ لو اپنے رب کو لو اپنی غلطیاں دی معذرت کر لو ثم توبوا الیہ پھر اللہ بھی تہاڈی اس معذرت نو قبول فرما لیں گے جدو اللہ تہاڈیاں غلطیاں نو معاف کر دیں گے تہاڈی معذرت نو قبول فرما لیں گے تے فرمایا پھر نتیجہ نکلے گا یرسل السماء علیکم مدرارا یرسل السماء علیکم مدرارا اللہ پھر تواڈے تے اپنیاں رحمتاں دا می پا چھڑے گا اللہ توانو ہور طاقتاں تے قوتاں عطا فرما دیں گے بحثیت قوم جدو بندہ اللہ ذوالجلال دے دروازے تے آ جاندہ اپنیاں غلطیاں دی معافی مانگدا او جناب حضرت یونس علیہ السلام دی قوم تے جدو عذاب دا پیغام اللہ دے نبی نے سنایا تے ساری قوم جڑی ہے اللہ دے کولوں خوف زدہ ہو کے اینجے جنگل اجاڑ بیابان دے اندر بچے
بچے بھی آ گئے، بڈھے بھی آ گئے، جوان بھی آ گئے، اور مفسرین نے لکھیا انہاں دا طریقہ کار سی کہ ایک پاسے انہاں نے جانوراں نو بن دیتا، جانوراں کولو انہاں دے بچے جدا کر کے بن دیتے، ایک پاسے مرداں نو کھڑیاں کر دیتا، ایک پاسے عورتاں نو کھڑیاں کر دیتا، تے عورتاں دے کولو نکے نکے معصوم بچے، دودھ پیندے بچے، انہاں نو الگ کیتے رکھ دیتا، بٹھا دیتا۔ ارادہ کی سی؟ اور ساڈیاں چیخاں پکاراں اگر رب نہیں سنے گا تے آ معصوم بچے پاویں ماں دی جدائی دی وجہ تو رون گے۔ سنے رب بڑا ہی مہربان ہے اور تے غلطیاں معاف کرنے والا، گناہاں نو معاف کرنے والا۔ اور جدوں جانوراں دے بچے اچھی اچھی بولن گے، جدو انساناں دے بچے ماپیاں دی جدائی کولو چیخن گے تے بلکن گے، اے سارے دے سارے اس انداز نال اپنے گناہ رب کولو معاف کروان واسطے آئے نے، استغفار کرن آئے نے۔ اس توبہ استغفار دی برکت نال اللہ آئے عذاب نو اس قوم تو ٹال دیتا ہے۔ انسان غور تے کر، اللہ ذوالجلال دے دروازے تے آ جا، او دے دروازے تے آ کے اپنا سر چکا لے، او دے دروازے تے آ کے اپنے گناہاں دیاں پنڈاں لے آ کے رکھ دے، او دے دروازے تے آ کے اپاویں زمین و آسمان دا سن گناہاں نہ پریا ہوئے، جدوں اس مالک دے دروازے تے آ جائے گا اللہ ذوالجلال فرماندے نے میں تینوں اے دا بدلہ عطا کراں گا۔ کی؟ اللہ فرماندے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ فرمایا سچے دل نال پچھلی جویں دی بھی گزار آیا، پچھلی جویں دی بھی بسر کر آیا، آ جا سچے دل نال میرے دروازے تے آ جا، تے بندے آ کے پھر ویکھتے سہی میں تیرے نال کنا محبتاں دا اظہار کرنا وا۔ ایسا بھی تے ہوندا ہے بندہ اپنے زندگی دے اعمال اپنے سامنے نظر تے آؤندے ہی نے نا، اپنیاں کرتوتاں سامنے بندے نو نظر آؤندیاں نے، اپنے گناہاں دیاں پنڈاں انسان نو سامنے نظر آؤندیاں نے، اپنے کالے دفتر تے اعمال نامے سامنے بندے نو نظر آؤندے نے، تے پھر بندہ سوچدا کہ میں اپنے رب کولوں معذرت کر لواں، بڈھے وارے آ کے کوئی سمجھ آ گئی ہے، ورنہ جوانیاں دے اندر اے ہوئی سوچ داریا آندہ اپنیاں اولاداں واسطے کوئی کارخانہ لگا دینا چاہیے دا، اپنے بچیاں واسطے کوئی فیکٹریاں لگا دینیاں چاہیے دیا نے، اپنے بچیاں واسطے زیادہ تو زیادہ کو بینک بیلنس رکھنا چاہیے دا، پر انہاں ہی اولاداں جنہاں نو چوریاں دا مال، جنہاں نو ڈھاکیاں دا مال کھواندا رہا، اور جنہاں نو رشوتاں دا مال کھواندا رہا، غریباں تے مسکیناں دے مال لٹ لٹ کے انہاں نو کھلاندا رہا، کسے دی دکان مکان تے قبضہ کر کے انہاں پیسے نہ اپنی اولاد دی پرورش کردا رہا، اور اس اولاد کولوں پھر اے توقع رکھنا کہ اے تیری اولاد تیرے بڑھاپے چ تیری سہارا بنے گی تے تیرے آنکھیں لگے گی تے تینوں تلیاں تے چکی پھرے گی، نہ
نا میرے بھائی، اے تے بڑی دور دی بات ہے کہ تینوں بڑھاپے چ 2 لقمے روٹی دے میسر آ جانتے بہت بڑی اللہ دی خاص رحمت ہوئے گی، وگرنہ اس قابل نہیں کہ جیڑی اولاد نو اینا گندا مال کھوایا اس اولاد کو لو اے توقع رکھے کہ اے میری اولاد میرے حق وچ بہتر ہوئے گی تے میریاں خدمتاں کرے گی۔ اینا اولاداں دا نتیجہ اے نکلدا کہ اولاداں بڑھاپے دے اندر ماپیاں نو چھڈ جاندیاں نے، تکے دے کے کروں کڈ دیندیاں نے، تے نتیجہ اے نکلدا اے بڈھا باپ جیڑا ہر پاسیوں تے اگے ہی بیچارہ پریشان ہے، آج اولاد دے ہتھوں بھی تنگ آ گیا، انہیں ویکھیا کل جنہ دیاں پروشاں میں دنیا دا ہر گناہ کما کے کیتیاں نے، آج اونا اولاداں نے تکے دے کے کروں کڈ دیتا ہے۔ اس باوے نے ویکھیا ہور تے میرا سہارا کوئی نہیں، ہور تے میری جائے پناہ کوئی نہیں، رشتہ دار کوئی نہیں، کدے گھر جا کے ڈیرا پاواں۔ اچانک ہی دل وچ خیال آیا، آندا جدا کوئی نہ ہووے او دا رب تے ہوندا اے نا۔ انہیں بستر اٹھایا سیدھا مسجد دے اندر آ گیا، مسجد دے اندر بستر رکھیا، لوگ آئے نمازاں پڑھ کے چلے گئے، اے بٹر تکی جاندہ ہے، ساری عمر نماز پڑھی نہیں، ساری عمر روزہ چکھیا نہیں، ساری عمر کدی مسجد دا دروازہ لنگیا نہیں، ویندہ ویکھی جاندہ اے ہاتھ کیویں بن دینے، اے پیراں نال پیر کیویں ملان دینے، اے کیویں رکوع کر دینے، اے کیویں سجدے کر دینے، ویکھ کے کری جاندہ ہے۔ لوگ نمازاں تو فارغ ہوئے، لوگ اپنے اپنے کران دی راہ لیندے نے، راہ دی تاریکی اور زیادہ بڑھ جاندی ہے، دل دی اندر تے اندھیرا اگے ہی بڑھا ہے، راہ دی تاریکی بھی چھا جاندی ہے۔ مؤذن مسجد دے دروازے بند کر کے جا چکا ہے، بابے نے مسجد دے دروازے لاک ویکھے، کہنے لگا ایک رات تے مسجد وچ گزار لین دیو، مسجد دیاں بتیاں بند نے، تے بڈھا بابا اٹھ کے بہ گیا ہے، آندا عرشاں والیا مینوں تے منان دا بھی وال نہیں آؤندا، میرے اللہ مینوں تے منان دا بھی طریقہ کوئی نہیں آؤندا، میرے داتا میں تے اینی گل سمجھنا وا، میں گناہگار بڑا وا، میں خطا کار بڑا وا، میں سیاہ کار بڑا وا، اللہ جوانیاں میں برباد کر آیا، اللہ بڑھاپا میں ویران کر آیا، اے عرشاں والے ربا ایک کوئی سنیا سی جدا کوئی سہارا نہیں، او دا رب سہارا بن جاندہ ہے۔ میرے اللہ جنہ اولاداں واسطے انہیں کھیکھن کمائے نے، انہیں تکے کھا دینے، انہیں گناہ کیتے نے، اللہ انہاں اولاداں نے تکے دے کے ہی کروں کڈ دیتا ہے۔ عرشاں والے ویکھنا کتے تو بھی چھڑک نہ دے دے میر، عرشاں تو آواز ہوندی ہے کملان چل میرے دروازے تے آتے گیا ہے نا، مینوں اپنی کبریائی دی قسم تیرے آن وچ تے دیر ہو سکدی ہے، میرے معاف کرن وچ دیر کوئی نہیں۔ اللہ سونے معاف تے عام بندے بھی کر دیندے نے، اللہ جی تسی کیویں معاف فرماندے ہو، فرمایا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ تیرے زندگی دے جننے گناہ نے، تیری زندگی دیاں جنیاں کرتوتاں نے، اللہ فرماندے نے میں اے ساری زندگی دے گناہاں نو نیکیاں بنا کے تیرے اعمال نامے چ درج کر دیواں گا۔
آن والا بنتے سہی او انسان آتے سہی اس مالک دے دروازے تے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے التائب من الذنب، حدیث پاک دے الفاظ، التائب من الذنب کمن لا ذنب لہ، اور گناہ کر کے او دیتے پشیمان نہ ہونا، گناہ کر کے او دیتے نادم نہ ہونا، غلطی کر کے تے توبہ دی توفیق نہ ملنا، اے بھی بہت بڑی بد نصیبی تے بد قسمتی ہے تے جے اللہ دے راہ وچ آ کے رب دے دروازے تے پہنچ کے اپنی غلطی دا بندے نو احساس ہو جائے کہ اللہ ذوالجلال میرے گناہاں نو معاف کرنے والا تے آ جائے او دے دروازے تے آ کے اپنے گناہاں دی معافی مانگ لیندا، آقا فرماندے نے التائب من الذنب کمن لا ذنب لہ، اور جن نے گناہ کر کے تے پھر رب کولوں توبہ کر لئیے معافی مانگ لئیے، آقا فرماندے نے انج سمجھو کہ اس بندے نے گناہ کیتا ہی کوئی نہیں، انج سمجھو اس بندے نے گناہ کیتا ہی کوئی نہیں، اور جتوں تک گناہ ہو جاندہ تعلق ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کل بنی آدم خطاؤن، کوئی اپنے آپنو غلطی تو پاک نہ سمجھے، ابا تو مبرہ نہ سمجھے، غلطیاں ہو جانا اے انسان دی فطرت میں شامل ہے، آپ فرماندے نے کل بنی آدم خطاؤن وخیر الخطائین توابون، آدم دی ساری اولادی گناہگار، گناہ کرنے والے نے، غلطی کرنے والے نے، اور مولوی ہوئے اور خطیب ہوئے اور امیر ہوئے اور غریب ہوئے اور ولی ہوئے اور بادشاہ ہوئے اور حاکم ہوئے اور محکوم ہوئے، کل بنی آدم خطاؤن، آدم دی ساری اولاد گناہگار، نبیاں دی صفتیں وے کہ او معصوم عن الخطا نے، انہاں کو غلطی نہیں ہوندی، باقی ساری آدم دی اولاد سارے گناہگار نے، تے میرے آقا فرماندے نے انہاں وچوں بہترین گناہگار ہووے جیڑا گناہ کردے تے پھر رب کولوں توبہ کر لیندے، گناہ کر دے تے گناہ کر کے رب کولوں توبہ کر لیندا، اپنے گناہاں دی معافی مانگ لیندا، معذرت کر لیندا ہے، اللہ اللہ۔ اور میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام تے قرآن نازل ہو رہا، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا، انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ ثم یتوبون من قریب فاولئک یتوب اللہ علیہم وکان اللہ علیما حکیما۔ ترجمہ کیا، ترجمہ سن لو، اور رب دی رحمت تو مایوس ہونے والوں، اللہ ذوالجلال تو دور رہنے والوں، آذرا رب العالمین دا پیغام سن لو۔ اللہ ذوالجلال فرماتے ہیں انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ، اللہ ذوالجلال نے ایک گل اپنے ذمے لے لئی، یعنی ایک گل اللہ دے ذمے میں کہ جیڑا بندہ غلطی کر کے برے اعمال کر گئے ثم یتوبون من قریب، پھر جلدی
جلدی آ کے اپنے رب کولوں توبہ کر لیندا ہے۔ اللہ فرماندے نے انہیں توبہ کر لئیے تے میری ذمہ داری بن گئی ہے، میں اے دی توبہ نو جلدی قبول فرما لواں۔ ہاں نہ رب العالمین نہ کسے دا محتاج ہے، نہ انہوں کسے دا ڈر ہے، نہ انہوں کسے دا خوف ہے، نہ انہوں کسے دا خطرہ، نہ انہوں کسے دے علامے دا ڈر ہے، نہ انہوں کسے دے تانے مینے دا ڈر ہے۔ پر اللہ ذوالجلال والاکرام نے اپنے ذمے ایک گل لے لئی ہے کہ جیڑا بندہ توبہ کرے گا میں اپنے بندیاں دی توبہ نو قبول کرنا اپنے ذمے اٹھا لیا۔ اللہ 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 ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ پیار محبت دا مظاہرہ کرے کر صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا تشریف فرمانے صحابہ دا جمگٹ ہے تے ایک عورت میرے آقا علیہ السلام دے کول آئی آکے عرض کر دیئے اللہ دے نبی جی طاہرنی یا رسول اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی میرے کولوں غلطی ہو گئی ہے، گناہ ہو گیا، آقا میں غلطی دا ارتکاب کر بیٹھی ہیں تے میرے پیٹ دے اندر نجائز حمل ہے، نجائز بچہ ہے۔ اللہ دے پاک پیغمبر جی مینوں گناہ تو پاک کر دیو، مینوں گناہ تو صاف کر دیو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اے دے کروں اے دے کسے ولی نو بلایا، اے دے کسے بڑے نو بلایا، فرما دے نے اے نو لے جو جا کے تے اے دی حفاظت کرو، بچہ جنے بچہ پیدا ہوئے پھر انو میرے کو لے کے آؤنا۔ بچہ پیدا ہویا میرے آقا علیہ السلام دے کول آئی، بچہ گود دے اندر اٹھایا، عرض کر دیئے طاہرنی یا رسول اللہ، اللہ دے نبی جی میرے کو غلطی ہو گئی ہے، میرا نجائز بچہ ہے۔ آقا سونیا ڈر لگ دا پیا زندگی دیا سامان دا، پتہ نہیں کیڑے ویلے زندگی دے سامان دی ڈوری ٹوٹ جائے۔ آقا ڈر لگ دا پیا جہنم دے عذاب بڑے ڈاڈے نے، قبر دے عذاب بڑے سخت نے، طاہرنی یا رسول اللہ، آگا مینوں جلدی میرے انجام تک پہنچا دیو، مینوں گناہ تو پاک کر دیو۔ فرما دینے بی بی تو ٹر جائے گی تے بچے دیاں پرورشاں کون کرے گا؟ بچہ جدوں کھان پین دے قابل ہو جائے پھر میرے کول آنا۔ بچے نو تھوڑے عرصے دے بعد بی بی نے جلدی جلدی روٹی کھلان دی عادت پا دیتی ہے، انج روٹی دا ٹکڑا بچے دے ہاتھ وچ پکڑایا تے اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر حاضر ہو جاندی ہے۔ آج بھی وہی پرانی گل کہہ رہی ہے طاہرنی یا رسول اللہ، اللہ دے نبی جی مینوں گناہ تو پاک کر دیو، محبوب ڈر لگ دے مینوں جلدی گناہ تو پاک کر دیو۔ اللہ دے نبی جی اس حال وچ دنیا تو ٹر گئی تے رب دے سامنے کیڑا منہ لے کے جاواں گی؟ اللہ دے نبی جی مینوں گناہ تو پاک کر دیو تے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اے دے کپڑے انو چنگی طرح اے دے جسم نہ کھٹ کے بن دیو تاکہ پتھر وج دیاں کوئی کپڑا پیچھے نہ ہٹ جائے تے بے پردہ نہ ہو جائے۔ اے دے کپڑے اے دے تے کس دیتے جاندے نے، صحابہ دی جماعت اینو لے کے چلی جاندی ہے، گڑا کھودیا او دے اندر اس عورت نو کھڑیاں کیتا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی
بھی صحابی ہے نال مٹی پا دیتی گئی ہے اینو ہن نبی دے صحابہ سنگسار کرن لگے نے پتھر مار دینے پتھر مار دینے کاموں کی والیا اے بڑا ہی دردناک قسم دا کام ہے اے دکھ بڑا تکلیف بڑی ہے مار مار کے پتھر اے دی جان کڈنا اے کو چھوٹی جئی گل تے نہیں نا پر ایسا اللہ والی نے سمجھیا انہاں پتھراں نالو جہنم دی اگ بڑی ڈاڈی ہے قبر دا عذاب بڑا دردناک ہے گناہگارو خطا کارو رات دیاں تاریکیاں ویلے اٹھ اٹھ کے اپنے داتا نو منان دی کوشش کرے آ کرو ویکھ لے اللہ والی اپنے رب نو منان واسطے کیڑے کیڑے جتن بئی کر دیے نبی دے صحابہ اینو گڑے دے اندر کھڑیاں کر دیتا ان پتھر مارن لگ پیانے پتھر ماری جا رہا نے اس عورت دے جسم تے پتھر لگ لگ کے سارا جسم زخمہ نل چورے ایک صحابی نے ایک ہڈی اونٹ دی ہڈی اٹھائی اینو غصے نل ماریا اینج ایک خون دی تتیری نکلی تے حضرت خالد بن ولید دے کپڑیاں تے پہ جان دیئے تے زبان چو ایک گل کہہ بیٹھے آندے نے ویکھو پلید عورت میرے پاک کپڑیاں نو خراب کر دیتا ہے میرے کپڑیاں نو پلید کر دیتا ہے میرے آقا علیہ السلام دے صحابہ آکے اللہ دے نبی نو خبران دیتی ہیں آؤ فرما دینے خالد اللہ ذوالجلال دی قسم ہے تو انو پلید عورت آنا بیار اس عورت نے اپنے اللہ دی رضا حاصل کرنے واسطے اپنا تن سارا پتھرانل چھلنی کروا لیا تیرے میرے پیارے خالد اے گل نہیں سی تینوں چاہی دی کیا نہیں اے تے او عورت اے دی توبہ اللہ نو انی پسند آئی ہے اگر مدینے دے سارے گناہگاران تے اے دی توبہ نو تقسیم کیتا جائے مدینے دے سارے گناہگاران نو اللہ معاف فرما دے وے مدینے دے سارے گناہگارانو معافی مل سکتی ہے اور ایک روایت دے مطابق اے وے کہ حضرت پاک پیغمبر علیہ السلام نے اس عورت نو صحابہ نے جدوں سنگسار کر دیتا آقا علیہ السلام دے آرڈر نہ اینو کفنایا گیا نہلایا گیا میرے آقا علیہ السلام اینجے دا جنازہ سامنے پیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اے دا جنازہ پڑھنے واسطے تشریف لے آئے تے اللہ دے پاک پیغمبر انج ہاتھ بننے ہونگے تے فرماندے ہونگے اللہم اغفر لہا اللہم اغفر لہا کسے تے جنازہ میں پڑھا کسے تے جنازہ تو پڑھے اور یار جی دے واسطے اللہ دا نبی آکھے اللہم اغفر لہا اللہ انو معاف کر دے اے او ہاتھ نے جنہاں نو مہربان کدی خالی نہیں لوٹایا کردہ حضرت عمر جنازے تو فارغ ہوندے نے میرے آقا علیہ السلام نو عرض کر دے نے اللہ دے محبوب پیغمبر جی ایک زانیہ عورت ہے انہوں سنگسار کیتا گیا آقا سونے انج دی عورت دا تساں جنازہ پڑھا دیتا ایڈا وڈا انہوں اعزاز عطا کر دیتا دے ایڈا جنازہ تو انہوں نہیں سی پڑھانا چاہیے دا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے عمر ویکھنا اے دی توبہ تے رب نو انی پسند آئی ہے 70 گناہگار بندیاں تے اے دی توبہ نو تقسیم کریے تے اللہ انہاں نو بھی معاف کر کے جنت عطا کر سکتے ہیں
تاہی تے اللہ فرماندے نے الا من تابا و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ اللہ ذوالجلال مہربان تے بخشن ہارے، یعنی اللہ دے نبی اپنیاں قوماں نو کہہ رہے نے میری قوم اجتماعی طور تے اپنے گناہاں دی معافی منگو تے استغفار کرو۔ آج منو تے توانو بحثیت ایک قوم اللہ ذوالجلال دے سامنے معذرت کرنی چاہی دی ہے، اس مالک دے کولو معافیاں منگنیاں چاہی دیا نے۔ اور میرے بھائیو، میرے برادر، کاموں کی دے باسیو، اردہ گرتو آن والے ہو، کتاب و سنت دے ہو، پروانے ہو، آج اسی اپنے گریبان دے اندر چاند کے ویکھئے کیڑا عیب ہے جیڑا ساڑے اندر نہیں، کیڑی برائی ہے آج ساڑے اندر جیڑی نہیں پائی جاندی، او کیڑی اللہ دی نافرمانی ہے کیڑی آج ساڑے اندر نہیں پائی جاندی۔ اے زلزلے، اے اللہ دا غضب، اے رب العالمین دیاں ناراضگیاں ایویں ساڑے تے نہیں آ رہی ہیں، اصل مننا پے گا کہ ساڑے برے اعمال دا نتیجہ۔ دعا کر اللہ منو تے توانو اپنی رحمت نال معاف فرما دے۔ بحثیت قوم اجتماعی طور تے ساڑا حق بندا ویکھنا اے چاہی دا کیا اینی تباہی دے بعد زلزلے دے اندر سینکڑوں نہیں، ہزاراں نہیں، لکھاں افراد لقمہ اجل بن چکے ہیں۔ آج نکے نکے معصوم بچے در بدر تکے کھاندے پھر دینے تے ماما کملیاں وانگو اپنے لالا نو لب دیاں پھر دیاں نے، اور جیڑیاں عمارتاں سکولاں دیاں ڈگ بیاں نے ماں پہ کملیاں وانگو ہوتے تکے کھاندے پھر دینے کہ کتوں ساڑا معصوم بچہ مل جائے۔ کوئی ویر بچ گیا تے ماں جمیاں پہنا تلاش کردہ پھر دے، کوئی باپ بچ گیا تے اپنی معصوم بیٹیاں نو اینا ملبے دے ٹیراں چو تلاش کردہ پھردا۔ اور سونے آج وقت آیا کہ رب کو لو اپنے گناہاں دی معافی منگی جائے۔ بحثیت ایک قوم حاکم وقت دا حق بندا، محکومہ دا حق بندا، رائی دا حق بندا، رعایا دا حق بندا کہ اجتماعی طور تے اپنے رب کو لو اپنے گناہاں دی معافی منگی جائے۔ اللہ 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 ذوالجلال دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا، اللہ ذوالجلال نے اپنے قرآن دیا آیتاں بنا دیتیاں۔ اللہ ذوالجلال فرماندے نے اگر میرا بندہ میرے دروازے تے آ جاندہ، آ کے سچا دل پیش کردہ، معافی منگ دے، توبہ کر دے تے میں او دی توبہ نو قبول کر لینا۔ حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ جدو انسان آ جائے اس مالک دے دروازے تے، جنگ تبوک تو پیچھے رہ گانے تے پاک پیغمبر علیہ السلام واپس تشریف لے آئے۔ منافقین مدینہ اللہ دے نبی کو لائے، آکے کوئی اپنا عذر پیش کردہ، جھوٹیاں قسماں اٹھان دینے، مجبوری بن گئی، مجبوری بن گئی ہے، فلاں مجبوری بن گئی، نہیں جا سکے۔ حضرت کعب بن مالک فرمان دینے میں بھی اپنے دل وچ کئی پروگرام بنائے سر کہ میں اے بہانہ بناواں گا، اللہ دے نبی کو اے بہانہ پیش کراں گا، پر جدوں میں اللہ دے نبی دے سامنے پہنچیا تے سارے بہانے ہی مک گیا۔ اچانک دل وچ خیال آیا، اوہ کعب جے کوئی بہانہ تراش بھی لویں گا تے ہونے ہی ساریاں حقیقتاں آ کے نبی نو جبریل نے دس جانیاں نے۔
آندے نے میں اللہ دے نبی دے کول آیا، میں عرض کیتی سونیا کوئی میرے کول عذر نہیں، بس سستی ہو گئی ہے، غلطی ہو گئی ہے، آقا کوتاہی ہو گئی ہے، میں کوئی جھوٹ نہیں بولاں گا۔ میرے آقا علیہ السلام فرما دینے کعب پھر واپس چلا جا، ان تیرا معاملہ تیرے رب نالے، رب تینو معاف کرے گا تے تائیں معافی ملے گی۔ حضرت کعب دینے میں واپس چلا گیا، کچھ دن گزرے تے اللہ دے پاک پیغمبر نے آرڈر فرما دیتا کعب بن مالک دے نال کوئی کلام بھی نہ کرے، ایدہ بالکل بائیکاٹ کر دینا چاہیے دا۔ تے نبی دے صحابہ نے حضرت کعب، حضرت ہلال بن امیہ، مرارہ بن ربیع، اے تینے صحابی نے میرے آقا دے اینا تینہ نہ بائیکاٹ کر دیتا۔ آندے نے میں مدینے دیا گلیاں ٹردہ پھردا سا تے مینوں مدینہ ویران لگدا سی، اور جدے تے آمینہ دا لال ہی ناراض ہو جائے او دا دنیا تے باقی رہ کی جاندا ہے۔ آندے نے باوجود مدینے دیا گلیاں کھلیاں مدینے دے بازار باوجود کھلے ہون دے میرے تے تنگ ہو گیا میں بڑا ہی پریشان۔ ایک دن اسے پریشانی دے اندر میں اپنے چاچے دے بیٹے دے باغ چلا گیا، میں ویکھیا میرا چچا بیٹا، چچے دا بیٹا چچا زاد بھائی اپنے کامکار دے اندر مصروف ہے۔ میں جا کے انہوں سلام بلایا، انہیں میرے کوئی سلام دا جواب نہ دیتا، میں پھر سلام بلایا، انہیں کوئی جواب نہ دیتا، میں تیسری بار سلام بلایا اور پھر بھی خاموش ہے۔ میں انہوں پوچھا یار میرا جرم کی ہے، میں تینوں سپیشل مل واسطے آیا۔ کہنے لگا کعب یا تو جان یا محمد مصطفیٰ جان دینے صلی اللہ علیہ وسلم، اسی تے اللہ دے نبی دے آرڈر دے پابندہ۔ آندے نے میں دل گرفتہ جیا ہو کے واپس آیا، انج مدینے دے بازار چو گزر رہا ہوا، غسان دے بادشاہ دا ایلچی ایک چٹھی لے کے ایک رکا لے کے منو تلاش کردہ پھردہ لبدہ پھردہ ہے۔ آندہ جدوں میں انج بازار داخل ہویا نا، اگوں ایک بندے نے اشارہ کر کے دسیا او وے کعب بن مالک، اے دوڑیا میرے کو لایا، انہیں چٹھی کڈی تے چٹھی منو بڑھا دیتی، میں چٹھی پڑھن لگا تے غسان دے بادشاہ والوں چٹھی آئی ہے۔ آندے نے میں چٹھی پڑھی تے لکھ دا کیے، آندہ کعب میں سنیا تیرا محمد تیرے نال غصے ہو گیا ہے، تیرا نبی تیرے نال ناراض ہو گیا، کعب تیرے جیسے عقل مند بندے، تیرے ورگے سیانے بندے انہوں دور نہیں کرنا چاہیے دا۔ کعب آ میرے کول آ، میں خزانیاں دے تیرے لئی منہ کھول دے وانگا، میں اپنی بادشاہ دے اندر تینوں شریک کر لوانگا۔ آندے نے غصے تے غم دی وجہ تو اس رکے نو پرزے کر کے بلدی آگ وچ سٹ دیندے نے تے بازار وچ ہی کھڑے آسمانہ دی طرف نگاہاں اٹھا لیاں، عرشاں والے آوے کھئی ہن تے میرے ایمان تے بھی ڈاکے وجن لگ پیانے، اللہ ویکھے ہن تے میرے ایمان تے بھی ڈاکے پین لگ پیانے۔ انہوں جواب دین دینے فرما دینے جا اپنے بادشاہ نو جا کے کہہ دے تیریاں بادشاہیاں نالوں منو آمینہ دے لال دی ناراضگی لکھاں درجے بہتر ہے، میں سب کچھ برداشت کر سکنا پر آمینہ دے لال دی جدائی برداشت کر سکتا، میں نبی دی جدائی برداشت نہیں کر سکتا۔ آندے نے ساری رات روندے ہی گزر جاندی، ساری
ساری رات ترلے مار دیاں گزر جاندی کاموں کی والے آج جدے نال رب ناراض ہو جائے جدے نال رب دا نبی محمد کریم ناراض ہو جائے ساری رات روندیاں گزر جاندی آندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر تے وحی آئے ایک صحابی نو پتہ لگا اے پہاڑ تے اتے چڑھ کے کہن لگا مبارک ہوئے او کعب اللہ نے تیری توبہ نو قبول فرما لے آئے اللہ نے تیری توبہ نو قبول فرما لے آئے یعنی بندہ سچے دل نال جدوں توبہ کر دائے اللہ فرما دے نے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد علیہ السلام آپ نے اپنی امت نو ایک خوشخبریاں سنائیاں ایک درس ارشاد فرمائے امت گناہگار نو ایک خوشخبریاں دسیاں کہ رب مہربان اللہ بخشنہار اور تواڈیاں توبہ قبول کرنے والا استغفار کرو تے منظور کرنے والا اور یہی وجہ کہ جیڑا اللہ دے نبی دے کول آوندا او سمجھ کے آؤندا کہ پچھلے گناہاں دیاں اللہ معافیاں عطا فرما دیں گے ایک آن والا آیا حضور علیہ السلام تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آ کے عرض کر دائے ابسط یادا کا یا محمد علیہ السلام سرکار اپنا ہاتھ اگے بڑھاؤ نا میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا میرے آقا علیہ السلام نے اپنا نبوت والا ہاتھ اگے بڑھایا انہیں جلدی نال اپنا ہاتھ پیچھے کر لے آئے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے مینوں تے آکھے اپنا ہاتھ اگے کرو میں اپنا ہاتھ اگے کی تو اپنا ہاتھ پیچھے کر لیا گل کی کہن لگا جی میں ایک گارنٹی چاہنا میں تواڈے کولوں ایک شرط اسلام قبول کرانگا مینوں اے تے دسو کہ میں جڑے پچھلے گناہ کیتے نے پہلیاں غلطیاں کیتیاں نے جڑے پہلے عیب کر چکا ہاں انہاں گناہاں دے کولوں مینوں معافی مل سکدی ہے کہ نہیں تے میرے آقا علیہ السلام فرماندے نے الاسلام یہدم ما کان قبلہ آن والے ساتھیا مسئلہ سمجھ لے کہ جدو بندہ اپنے دلوں ہو گئے اللہ دی توحید تے ایمان لے آؤندا اور دے پیغمبر دی رسالت دا اعلان کر دیندا اللہ اپنی رحمت دے نالو دے پچھلے سارے گناہاں تے معافیاں دے قلم ہی پھیر دیندے نے اے آندہ جی میں اجے مطمئن نہیں ہویا مینوں تسلی چاہی دیئے میں بڑا ہی وڈا گناہگار میں بہت بڑی غلطیاں دا ارتکاب کر بیٹھا آقا فرما دینے ہویا کیا دس دے صحیح آندہ سونیا میں او انسان گناہگار جنہیں اپنے اینا گناہگار ہتھاں دے نال درجنوں زندہ بچیاں زمین چ دفن کر دیتی آنے میں اپنے اینا گناہگار ہتھاں نال آقا کئی بچیاں زمین چ گڑے کھود کھود کے زندہ زمین چ دفن کر دیتی آنے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں دس تے صحیح کہنا کی چاہنا ہے آندہ سونے نبیان میں او
اللہ ذل جلال دا مجرم کہ مینوں انج لگدا جویں رب العالمین مینوں معاف نہیں کرنگے. میں او بندہ واں اپنے گھروں نکلیا, میرے گھر بچے دی امید ہے تے میں اپنی گھر والی نو کہہ کے گیا اللہ والیے بچہ پیدا ہووے او دیاں پرورشاں کرنیاں نے, محبتاں لاڈاں نال اونوں پالنا ہے تے جے بیٹی پیدا ہووے بیٹی نو فوراً زمین دے اندر درگور کر دینا, دفن کر دینا. اللہ دے نبی جی میں سفر تے چلا گیا, واپس عرصہ دراز دے بعد آیا. ساڈے موٹراں کاراں جہازاں دا سفر تے نہیں نے, کئی سال سفر وچ بھی لگ جاندے. آقا سونیا میں سفر تو واپس آیا, ادھر میرے گھر دی حالت کیفیت ایوے کہ میری بیوی اونے ایک بیٹی نو جنم دیتا تے پتہ جے نا اولاداں والیو ماپیاں دے دل کنے نرم ہوندے نے. بیٹی پاویں ہوئے تے پاویں بیٹا ہوئے ماں دے کلیجے دا حصہ ہوندے نے. اللہ دے نبی جی میری بیوی کولوں برداشت نہ ہویا کہ اپنی بیٹی نو زندہ زمین چ دفن کر دے وے. اے میری بیٹی نو شام دی رہی, میری بیٹی نو پال دی رہی, اے دیاں پرورشاں کر دی رہی. اللہ دے نبی جی اے بیٹی چلن پھرن دے قابل ہو گئی, ننیاں ننیاں معصوم گلاں کرن دے بھی قابل ہو گئی. میں عرصہ دراز دے بعد اپنے گھر واپس لوٹے آنا تے میں بھی ویکھیا تے ویکھ کے میں بھی صبر کر گیا. کوئی نہیں بیٹی ہو گئی ہے, وڈی ہو گئی ہے تے کوئی حرج نہیں, گھر چ ٹری پھر دی ہے, میرا کی لین لگی ہے. اللہ دے نبی جی میں جدو اپنے گھر ٹھہریا رات گزاری, اگلے دن میں صبح اپنی برادری دے لوگاں چ گیا, رشتہ داراں وچ گیا تے لوکی مینوں نفرت نال ویندے نے, مینوں ویکھ کے اپنے چہرے بدل لیندے نے, آندے نے او ویکھو تھی والا آ گیا, بیٹی والا آ گیا. اللہ دے نبی جی میں تے برداشت کر لیا سی پر شریکاں دے تانیاں نے مینوں مجبور کر دیتا, شریکاں دے مینیاں نے مینوں مجبور کر دیتا. میں غصے دی حالت دے اندر واپس انہاں قدماں تے اپنے گھر چلا گیا. میں اپنی معصوم بچی دل تے میرا بھی نہیں سی چاہندا پر تانے تے مینے بھی نہیں سن سنے جاندے. اللہ دے نبی جی میں اپنی معصوم بچی نو گھروں لے لیا, انگلی دے نال لگا لیا. اے دی امی نو پتہ نہیں لگا, ماں نو پتہ لگدا خورے بیٹی نو بچان واسطے کوئی نہ کوئی حربہ استعمال کر لیندی. اللہ دے نبی جی میں چوری چھپے اپنی بیٹی نو اٹھایا, میں جنگل بھی ابان دی طرف لے کے ٹر پیا. کدی اینو گود اٹھا لینا وا, کدی غصے تے نفرت نہ تھلے گرا دینا وا. میری بچی انج قدم قدم نکے نکے قدم میرے نال ملا کے چل رہی ہے تے میری بیٹی میری انگلی پکڑ رہی ہے, کدی میرے کپڑے پھڑ لیندی ہے, کدی اگوں دی ہو کے مینوں جفی پا لیندی ہے, کدی پیچھے ہو کے اللہ دے نبی جی میرے نال نہ چلن لگ پیندی ہے. نال پیاریاں پیاریاں ننیاں ننیاں توتلیاں گلاں کر دیے. آندی ابو جی آج آئے ہو, ابو جی کافی دنوں بعد کر آئے ہو, ابو جی آج مینوں کسے باغ دی سیر واسطے لے کے چلے ہو, مینوں کسے باغیچے دی سیر واسطے لے کے جا رہے ہو. اللہ دے نبی جی اولاداں دیاں گلاں بچیاں دیاں باتاں جیڑیاں ماپے سن دے نے تے تھکاوٹاں لتھ جاندیاں نے, ماپے سن دے نے تے سب بیماریاں مک جاندیاں نے. اللہ دے نبی جی او دیاں گلاں نے میرے دل تے کوئی اثر نہ کیتا. میں چلا گیا جنگل بیابان ہے. ایک روایت دے مطابق وے دارمی دے حوالے نال کہ اللہ دے پاک پیغمبر نو دس
فرماندا ہے کہ سونیا ایک خوہ دے اندر میں اپنی بچی نو سٹن دا ارادہ کیتا تے ایک ایوے اپنے ہتھاں دے نال میں گڑا کھودن لگ پینا وا میری معصوم بچی جلدی جلدی میرے لاگے آ جاندی ہے میری پیشانی دا پسینہ میرے ہتھاں دا پسینہ میری معصوم بچی اپنے ننیا منیا ہتھاں نال کدی میرا پسینہ صاف کر دیے کدی میری پیشانی تے کپڑا پھیر دیے نالان دی ابو کی گالے کیوں پریشان ہو گئے ہو ابو جی کی تلاش کر دے ہو بیا ابو جی کی توڑا ایتھے گم ہو گیا اللہ دے نبی جی میرا دل پھر بھی پتھر بن گیا میرے دل وچ کوئی رحم نہ آیا میرے دل وچ کوئی ترس نہ آیا اللہ دے پاک پیغمبر جی میں اس بچی نو بازوਆਂ تو پکڑیا میں اینو اس گڑے دے اندر سٹیا میں بچی نو بازوਆਂ تو پکڑیا تے میں اپنی اس بیٹی نو خوہ دے اندر گران دا ارادہ کر لیا میری بچی نالے چیخا مار دیے نالے میرے گلے چمڑ دیے نالے چیخا مار دیے نالے میرے گلے چ باواں پا لیندی ہے آندی ابو میرے نہ اے زیادتی نہ کرے آجے ابو میرے تے اے ظلم نہ ٹایا جے ابو جی میں توڑا نقصان بھی کوئی نہیں کیتا بیٹیاں اودوں اپنے ماپیاں واسطے آر بن جاندیاں نے بیٹیاں اودوں اپنے ماپیاں واسطے بدنامی دا سبب بن دیا نے جدو بیٹیاں دی عزت دی چادر تے داغ لگ جائے تے ماپیاں دا جیونا حرام ہو جاندا ہے ابو جی میں تے جرم بھی کوئی نہیں کیتا ابو جی میں تے گناہ بھی کوئی نہیں کیتا ابو جی میں تے غلطی بھی آج تک کوئی نہیں کیتی ابو جی جتھوں تک منو یاد ہے میں تے کدی خرچے دے پیسے بھی تو آڈے کولوں نہیں منگے ابو جی میں تے کدی فرمیشہ بھی نہیں کیتیاں میرے ابو جان میرے تے اے ظلم نہ کرے آجے ابو کروں کٹ دے میں تے تادوی تیری مرضی پر اپنی اس لختے جگر نو انیا کھوئے جنا سٹی میرے حال تے رحم کر دے اللہ دے نبی جی میں غصے دے اندر اپنا غصہ ٹھنڈا کر رہے ہیں تے میری بیٹی میرے کپڑے نہ چمٹ رہی ہے رو رہی ہے تے مولانا گل بڑی پیاری کر دینے فرمان دینے ڈونگا کھو ایک جنگل اندر نظر نہ آوے پانی ڈونگا کھو ایک جنگل اندر نظر نہ آوے پانی باؤں پکڑ میں ویلے آیا باؤں پکڑی میں جس ویلے باؤں پکڑی میں جس ویلے آیا خوف نہ مانی اللہ دے نبی جی میں اس جنگل دے اندر اس ڈونگے کھو دا انتخاب کیتا ڈونگا کھو ایک جنگل اندر نظر نہ آوے پانی باہوں پکڑی میں جس ویلے آیا خوف نہ مانی تھر تھر کمبے بابل تھر تھر کمبے بابل رو رو کہہ نہ مانی تھر تھر کمبے بابل رو رو کہہ نہ مانی
کو مروڑ کے ہاتھ میں اس دے تے سٹ دیتا وچ پانی گوتے کھاندی ترلے لیندی گوتے کھاوے ترلے لیندی بابل بابل کر دی کیوں اے بابل کار کرندا جے ہندا میں دردی اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی میں اپنی اس بیٹی نو اس کھو دے اندر اس گڑے دے اندر سڑ دیتا تے میری بچی رو رہی ہے چیخاں مار رہی ہے تے مینوں جاندیاں جدو اونے اے سمجھیا ان آساں ٹوٹ گئیاں امیداں لتھ گئیاں نے اونے جاندیاں ایک گل کیتی سی آندی سی جس دن روز قیامت ہو سی ابا آج میرا بس نہیں چلدا بیٹیاں کہتے ماپے آگے بھی مجبور ہو جاندیاں نے بیٹیاں کدی کدی ماپیاں کولوں بھی اپنے لاڈ نہیں منوا سکدیاں میرے ابو جان آج دنیا دا موقع تے میرا بس کوئی نہیں چلدا میں عاجزاں میں کمزوراں تے تو طاقتور ہے پر ابا جان ایک عدالت لگن والی ہے جتھے مظلوماں نو انصاف دیتا جائے گا جس دن روز قیامت ہو سی اللہ دے دربار ابا تینوں لب لوانگی میں للانگی بدلے سارے اللہ دے نبی جی او دیاں گلاں او دیاں چیخاں او دیاں پکاراں آج بھی میرے کنی پہ رہیاں نے تے آج جدوں تواڈے کول آ کے میں قرآن سنیا آج پتہ لگا قرآن دا اعلان اذا الشمس کورت واذا النجوم انقدرت واذا الجبال سیرت واذا العشار اتلت وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اے زندہ درگور کیتی گئی بچیاں کولوں پوچھیا جانا دسو تہاڈا جرم کی سی جدی وجہ تو توانو زندہ دفن کیتا گیا اللہ دے نبی جی انج لگدا جویں اللہ مینوں کدی بھی معاف نہیں فرمائے گا صحابہ دے نے اپنی آپ بیتی نے سنائی اللہ دے نبی نے انج نیمی پائی ہے تے اپنا نبوت والا سر اٹھایا رو رو کر کے میرے پیغمبر دی داڑھی مبارک پھج گئی ہے صحابہ دے نے یار دوتے آن والے اللہ دے نبی نو غمزدہ کر دیتا اللہ دے نبی نو روا دیتا میرے آقا فرما دے نے صحابیوں کوئی گل نہیں آج گیا ہے تے آن والیاں دا رب بڑا ہی مل پا دیندے نے آن والیاں دا اللہ آنا قبول فرما لیندے نے تائیں تے اعلان فرمایا میرے بندے 80-90 سالان دے اندر قدم قدم تے میریاں نافرمانیاں کرنا منو اپنی کبریائی دی قسم ہے میرے دروازے تے دے میں انج دی توبہ قبول کرانگا میں انج دی معافی عطا کرانگا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا میرے بندے
میرے دروازے تے آ جا، اور جڑے 100 سال دے گناہ لا کے آئیں گا میں تیرے انہاں گناہاں نو بھی نیکیاں بنا کے تیرے نام اعمال وچ درج کر دیاں گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو اپنے گناہاں دی معافی منگن دی اور آئندہ تو نہ کرن دی توبہ کرن دی توفیق نصیب فرمائے، اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔